صحیح حج قبول کہنی بندہ ہی میں روتے اللہ دی پاک بارگاہ جار گیا اللہ بے نیاز ہے تے کو کہیں شاید دی ضرورت کہنی مگر تو جی پاک بارگاہ چکار کرے نا کوئی دئی حج قبول کہنی فرما کہیں دا کہنی فرما کوئی ہے صحیح فرمایا ہاں ہے کہ ہے جیدہ حج قبول ہے آپ نے فرمایا چلو جڑا ہے کہ ہے نا جیدہ حج قبول ہے وہ بندے دی زیارت تک کرا چاہے وہ بندے کو دکھا دا صحیح میں وہ بندے کو دیکھا جیدہ 2.5 لاکھ مجمع وچو جیدہ حج تو سو قبول چکیتا آپ نے فرمایا بھائی گالی رساؤں نہ کہ جیا فرمایا آیا ہی کہیں نہیں گھر بیٹھے فرمایا 2.5 لاکھ توڑے بوئے دوتے آیا کھڑے انہاں سارے دا سفر بیکار انہاں دا آمنا بیکار انہاں دے سجدے بیکار انہاں دے ارکان ادا کرنے بیکار گھر بیٹھے انہاں حج قبول کیوں چکی دے اے میرا موضوع ہے جڑی وجہ تمہیں تو کوئی کرامت سنے دا پیا آپ نے فرمایا آندہ ایڈہی پیا آئی رستے دے اندر خیمہ لائی بے ہن نال ایک مکان کڑائی مکان دے وچ بالان دے رومن دی آواز دے کنہ تک پہنچیے تے بال پہ رو دین عرض پہ کر دین ابا 8 بیمارہ دیگن کھاون دی کشائی نہیں دیتی ایمیں کنی کو بھاگ دے چڑھا دے وچ پتھر سٹ دے پانی چوبال دے سہارا دینے دے سمے دے کھڑے وے 8 بیمارہ دیگن ہی دوکھے نال تے سمے دا کھڑے آج گیا ہے بھادیاں لکڑی چنن واسطے سور بویا پیا ہے اجازت ہوئے تا وانٹے سور دیا بوٹیا کب کے کھاؤں ابو پاپا جواب لے دے ہوں محمد دی آل کھاؤں سور وچڑا خیمے جہاج پڑھن واسطے ویدہ پیا ہے ہوا کہ وائے بندے آ تو بجے حاج پڑھن محمد دی امت لک میں بستے پرستی پہی ہوئے سارا حاج دا خرچہ نبی دی آل کو جدید دے سے بے کو دی ادا پسند آ گئی ہے سارے کعبے کو دیکھن گئے ودن کعبہ ہو کو دیکھن گئے جیسا کیا سمجھتے ہیں جڑا بک ہے